الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ آیات نمبر 46 تا 49 صفحہ نمبر 13 دے درمیان 23 دے درمیان اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ارأیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہ انظر کیف نصرف الآیات ثم هم یصدفون قل ارأیتکم ان آتاکم عذاب اللہ بغتۃ او جہرۃ هل یہلک الا القوم الظالمون وما نرسل المرسلین الا مبشرین ومنذرین فمن آمن واصلح فلا خوف علیہم ولا هم یحزنون والذین کذبوا بآیاتنا یمسهم العذاب بما كانوا یفسقون۔ ارشاد باری تعالیٰ ہے، قل اے نبی صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو، ارأیتم تواڈا کی خیال ہے، ان اخذ اللہ سمعکم و ابصارکم اگر اللہ چھین لے تواڈی قوت سماعت اور قوت بصارت نو، وختم علی قلوبکم اور تواڈے دلاں اتے مہر لگا دے، من الہ غیر اللہ کون ہے اللہ تو علاوہ معبود، یاتیکم بہی جو دوبارہ تانوں اے چیزاں عطا فرما دے۔ انظر دیکھو کیف نصرف الآیات کس طرح اسی آیات نو پھیر پھیر کے بیان کرنے ہاں، ثم ہم یصدفون پھر یہ لوگ اعراض کر دینے، منہ موڑ دے۔ قل ارائیتکم اے نبی صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو، تواڈا کی خیال ہے یا مینو خبر دیو، ان آتاکم عذاب اللہ بغتۃ اگر تواڈے کول اللہ دا عذاب اچانک آ جائے اور جہرتن یا اعلانیہ طور تے آ جائے، حال یہلک الا القوم الظالمون صرف ظالم قوم نو ہلاک کیتا جائے گا۔ ما نرسل المرسلین اسی رسولاں نو نہیں بھیجیا یا اسی رسولاں نو نہیں بھیج دے الا مبشرین مگر خوشخبریاں دین والے بنا کے، ومنذرین اور ڈران والے بنا کے، فمن آمنا جو کوئی ایمان لے آئے، واصلح اور اپنی اصلاح کر لے، فلا خوف علیہم انہاں تے کوئی خوف نہیں ہوئے گا، ولا هم یحزنون نہ او غم کھان گے، والذین کذبوا جنہاں لوگاں نے جھٹلایا بآیاتنا ساڈیاں آیتاں نو، یمسهم العذاب انہاں نو عذاب چھوئے گا، بما كانوا یفسقون انہاں دی نافرمانی دی وجہ نال۔ محترم سامعین، اج دے سبق دے اندر اللہ کریم نے تین بڑیاں اہم اپنیاں نعمتاں دا تذکرہ فرمایا ہے اور مسئلہ توحید اللہ کریم نے بیان کرن دی کوشش کی تھی اور سانوں سمجھان واسطے اللہ کریم نے طریقہ اختیار کی تھی۔ یہ تین نعمتاں کیڑیاں نے؟ قوت سماعت جہدے نال بندہ سندا ہے، سی طاقت جہدے نال بندہ سندا ہے، قوت بصارت جہدے نال بندہ ویندا ہے،
اور دل جہدے نال بندہ سمجھن دی اور سوچن دی کوشش کرتا ہے۔ یہ تینے بڑے اہم اعضاء نے جنہ دا اللہ کریم نے اس مقام تے ذکر فرمایا ہے۔ یہ تینے باتاں اللہ نے بیان کر کے ارشاد فرمایا کہ اگر اللہ تہاڈی قوت سماعت اور بصارت نو ختم کر دے، تہاڈیاں دلاں اتے مہر لگا دے، پھر کیڑا اللہ تو علاوہ معبود ہے جڑا تانوں یہ نعمتاں دوبارہ عطا کر سکے۔ ایک مقام تے اللہ کریم نے اس بات نو اس انداز نال بیان فرمایا ہے، لہم قلوب لا یفقہون بہا، انہوں اللہ کریم نے دل عطا کیتے نے، وہ نہ سوچتے نہیں۔ وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا، اللہ نے اکھاں عطا کیتیاں نے، انہاں نال جو ویکھنا چاہیے وہ نہیں ویندے۔ وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا، اللہ نے انہاں نو کان عطا کیتے نے، جو کچھ سننا چاہیے وہ نہیں سنتے۔ اولئک کالانعام بل ہم اضل، اللہ فرماندے نے ڈنگراں ورگے نے، جانوراں ورگے نے، بلکہ جانوراں نالوں بھی پیڑے۔ اولئک ہم الغافلون، یہ لوگ اللہ دی ذات تو غافل ہیں۔ مطلب کی ہے اللہ کریم نے کفار نو ویسے ہی انہاں نعمتاں تو محروم کر چھڈیا۔ جڑا بندہ اللہ نو نہ منے، اللہ دے نبی دے اُتے ایمان نہ لیائے، ہمیشہ قرآن و سنت دی مخالفت کرے، دین دے مخالف چلے، اللہ انہاں نعمتاں تو ویسے محروم کر دے۔ انہاں دی قوت سماعت جڑی ہے نا، جو کچھ سننا چاہیے وہ نہیں سن سکتے، یعنی حق بات انہوں سننا چاہیے، انہوں قبول کرنا چاہیے، اور دین نو یعنی قرآن و سنت نو دیکھ کے جڑا ہدایت والا رستہ ہے انہوں دیکھ کے بندے نو دے اتے چلنا چاہیے، لیکن انہاں دی نگاہ جڑی ہے وہ کم نہیں کرتی۔ دین دے معاملے دے اندر سوچنا چاہیے، رب دی توحید دے معاملے سوچنا چاہیے، کیونکہ اللہ دی توحید جڑی ہے مختلف نشانیاں دے نال جڑی وہ واضح ہو رہی ہے۔ اللہ دی ذات کو کسی نے دیکھڑیا کوئی نہیں، لیکن بندہ جڑا ہے قدرت دیاں نشانیاں دیکھ کے پہچاندا ہے کہ اللہ کریم ہے۔ اس واسطے اللہ کریم نے اس مقام تے ارشاد فرمایا، اے نبی صلی اللہ علیہ وسلم انہاں دے کولوں پوچھو تہاڈا کی خیال ہے، ان اخذ اللہ سمعکم وابصارکم، اللہ تہاڈی قوت سماعت نو اگر ختم کر دے اور تہاڈی قوت بصارت نو ختم کر دے اور تہاڈے دلاں اتے مہر لگا دے، یعنی نہ تہانوں صحیح بات سن سکے، نہ نگاہ نہ تہانوں ہدایت والا رستہ نظر آئے، اور پھر تہاڈے دل جڑے نے وہ رب دی توحید دے بارے چ غور ہی نہ کرن، نظام قدرت دے اتے کدی غور و خوض ہی نہ کرن، جس طرح کہ ایمان والے عقل والے دا کم ہے۔ خالق کائنات نے ایک مقام تے ارشاد فرمایا، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب، اللہ کریم ارشاد فرماندے نے زمین و آسمان دی تخلیق دے اندر اور جناب کائنات دے نظام دے اندر اللہ نے عقل والیاں واسطے نشانیاں رکھیاں نے۔ عقل والے کڑے لوگ نے؟ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا فقنا عذاب النار۔ اللہ کریم ارشاد فرماندے نے عقل مند کیڑے لوگ نے؟ عقل مند وہ لوگ نے جڑے جناب اللہ نو یاد کردے نے، کھڑے ہو کے، بیٹھ کے اور پہلوؤں دے بل لیٹ کے۔ اللہ کریم ارشاد فرماندے نے اور زمین و آسمان دی تخلیق دے اندر غور و خوض کردے نے، یعنی سوچ دے نے اتنا بلند و بالا آسمان جڑا ہے یہ کنے کھڑا کیتا ہے، بچھی ہوئی زمین جڑی ہے یہ کنے بچھائی ہے، اور آسمان تو پانی کنے اتاریا ہے۔ انہاں ساریاں نشانیاں
نشانیاں نو سامنے رکھ کے پھر وہ کائنات دی تخلیق دے اندر غور و فکر کرتے ہیں۔ اللہ کریم فرماندے نے نال ہی زبان جو آندے نے اللہ کریم جی ربنا ما خلقت ھذا باطلا، عرشاں والیا تو اس کائنات دے نظام نو فضول پیدا نہیں فرمایا، فقنا عذاب النار، سانو جہنم دے عذاب دے کولوں بچا لویں۔ عقل مندہ دا کام ہے، وہ غور و فکر کردے ہیں، لیکن اللہ کریم نے کافراں دے کولوں یہ نعمت ویسے ہی کھو لئی، نہ کن کم کردے نے، نہ اکھاں کم کردیاں نے، اور نہ دل ہی انہاں دے غور و خوض کردے نے۔ یہ ایمان والے نو اللہ نے نعمت عطا کی، جنہاں دا دل صاف ہے، راہ حق دے متلاشی نے، اللہ کریم نے نعمتاں انہاں نو عطا کیتیاں۔ اللہ کریم فرماندے نے ایک تے ویسے تانوں سب کچھ دین دے باوجود تہاڈیاں یہ جڑیاں میں نعمتاں تانوں عطا کیتیاں نے تہاڈیاں صحیح کم نہیں کردیاں، تے اگر اللہ ویسے ہی تہاڈیاں نعمتاں سلب کر لوے، ہو لوے ویسے ہی، ایک تے کناں دے نال سن دے بھی لیکن جو سننا چاہیے نہیں سن دے، اکھاں نال دیکھتے ہیں لیکن جو دیکھنا چاہیے راہ حق نو وہ دیکھتے کوئی نہیں، تے جو کائنات دے نظام دے اندر غور و خوض کر کے دل دے نال اللہ دی توحید تے ایمان لیانا چاہیے نہیں لیاندے۔ اللہ کریم فرماندے نے یہ سب کچھ ہونے دے بعد تسی یہ کم نہیں کردے، اگر اللہ ویسے ہی تہاڈیاں نعمتاں کھو لوے تے کوئی معبود کائنات وچ ہے یا جڑا تانوں دوبارہ یہ نعمتاں عطا کر دے۔ خالق کائنات نے ارشاد فرمایا اِنَّا قَدَ اللَّهُ سَمْعَكُمْ وَأَبْصَارَكُمْ، اگر اللہ تواڈے کولوں قوت سماعت کھو لوے اور قوت بصارت چھین لوے، وَخَتَمَ عَلَىٰ قُلُوبِكُمْ، تواڈے دلاں تے مہر لگا دے، من الہ غیر اللہ، اللہ کریم ارشاد فرماندے نے کیڑا اللہ تو سوا معبود ہے یا یاتیکم بہی، جڑیا تانوں دوبارہ نعمتاں عطا کر سکے، یعنی یہ نعمتاں تانوں دین والا اور کوئی نہیں۔ انظر کیف نصرف الآیات، اللہ فرماندے نے دیکھو نا اللہ کس طرح توحید دے دلائل جڑے نے پھیر پھیر کے تواڈے سامنے بیان کرے مختلف انداز دے نال۔ اللہ تانوں عقیدہ توحید سمجھانا چاہتا ہے، لیکن مشرک آدمی دا دماغ پھر اس مقام تے آن کے کم نہیں کرتا۔ اللہ کریم جڑے توحید نو منن والے نے انہاں نو یہ ساریاں نعمتاں جڑیاں واضح کر کے انہاں دا عقیدہ اللہ مضبوط کر دیندے نے، لیکن جڑا مشرک آدمی ہوندا ہے وہ نہیں جی ویکھو آ بھی تے اللہ کردا تے فلاں بھی کر سکدا، اللہ کردا فلاں بھی کر سکدا ہے، فلانے بھی ادھروں بھی نظر کرم ہو سکتی ہے، فلانا بھی مسئلے نو حل کر سکدا ہے۔ یہ پھر رب دی ذات دے نال اس قسم دا شرک کرنا شروع کر دیندے نے، انہاں نو عقیدہ توحید سمجھ نہیں آندا۔ اللہ کریم فرمان دیکھو نا کائنات دے اندر اسی کس طرح آیات نو پھیر پھیر کے بیان کیتا ہے، یعنی اپنی توحید دے دلائل کس طرح اسی بیان کیتے نے، ثم ہم یستفون، پھر بھی اے منہ موڑ دے، اللہ دی توحید والے پاسے ہونے واسطے تیار نہیں۔ اگر اللہ کریم انہاں لوگاں نو ڈرا رہے نے اور اللہ کریم تنبیہی کلمات بیان فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں نو کہو نا ارائیتکم، تہاڈا کی خیال ہے یا مینوں دسو نا، ان اتاکم عذاب اللہ بغتتن، اگر تہاڈے کول اللہ دا عذاب اچانک آ جائے اور جہرتن یا اعلانیہ طور تے آ جائے، بغتتن دا معنی مفسرین اس مقام تے بیان کیتا ہے بغیر خبرداری تو، اچانک خبری کوئی نہیں رب دا عذاب آ گیا۔ جہرتن تو مراد مفسرین نے لیا ہے کہ پہلا تنبیہ کیتی گئی بھی رب دا عذاب آ جائے گا اگر نہیں تسی منو گے، یہ تو مراد دن بھی لیا گیا اور رات بھی، رات بغتتن اچانک تواڈے ستے ہی رب دا عذاب آ جاتا ہے، دن دے وقت جس ویلے تسی کاروبار کر رہے تسی بالکل خبردار جے جو حالات پیدا ہو رہے ہیں تانوں سارا پتہ ہے، دن دے وقت اللہ عذاب بھیج دے، جس طرح کہ سورہ یونس کے اندر اللہ کریم نے بیاتن اور نہارا یہ لفظ بھی استعمال کیتے ہیں، دن یا رات نو اللہ دا عذاب آ جائے تو اللہ کریم ارشاد فرماندے نے حال یہلک الا القوم الظالمون، صرف ظالم قوم نو ہلاک کیتا جائے گا۔ ظالم قوم کنوں آندے نے؟ ظلم کرنے والے، ظلم کی یہ سب تو بڑا ان الشرک لظلم عظیم، کیونکہ پہلا اللہ توحید دے دلائل بیان کر رہے ہیں نا،
کہ میری توحید مان لو، اگر میں اس طرح کرتا تسی کی کر سکتے جی؟ قوت سماعت کو لما، قوت بصارت کو لما تواڈے دلاں تے مہر لگا دیا، کیڑا تانوں یہ چیزاں دوبارہ دے گا؟ رب اپنی توحید نو بیان فرما رہے ہیں۔ اللہ کریم فرمان جی میرا عذاب اس طرح آ جائے نا رات دے وقت یا دن دے وقت، یا خبرداری دی حالت دے اندر یا بے خبری دی حالت دے اندر، پھر صرف اسی ظالماں نو ہلاک کراں جڑے مشرک نے، بے ایمان نے، جنہاں اللہ دی توحید نو نہیں تسلیم کیتا، یعنی ظالماں نو اسی ہلاک کران گے، توحید والیاں نو اسی بچا لواں گے۔ اللہ دی خاص رحمت ہے توحید والیاں دے۔ اگے اللہ کریم نے اس بات نو بیان فرمایا، اللہ کریم ارشاد فرماندے نے ما نرسل المرسلین، انہاں نو عقیدہ توحید سمجھان واسطے اللہ کریم نے انبیاء نو بھیجیا، بہت سارے رسول عزیز بھیجے نے، الا مبشرین، انہاں دا کم کیے انہاں نو خوشخبریاں دین، اللہ دی توحید نو منن والے، رب دی اطاعت کرن والے، رب دے آکھے لگن والے، رب دے احکامات دے تے عمل کرن والے، اے ایمان والیاں نو اللہ کریم اپنے انبیاء دے ذریعے بشارتاں دیندا ہے، انبیاء نو بشارتاں دین والا بنا کے بھیجیا ہے، جڑے رب دے احکامات دے تے عمل نہیں کردے، دین دے باغی نے، انبیاء انہاں نو ڈراؤن والے بن کے آئے نے، جس طرح کہ خالق کائنات نے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے ارشاد فرمایا ہے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اے ساڈے نبی صلی اللہ علیہ وسلم، اسی تانوں شاہد بنا کے بھیجیا ہے، اسی تانوں مبشر تے نذیر بنا کے بھیجیا ہے، داعیا الی اللہ بنا کے بھیجیا ہے، اور کائنات دے اندر روشن چراغ بنا کے بھیجیا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے مبشر اور نذیر بنایا ہے، جڑا رب دے آکھے لگے دین دے تے عمل کرے، نبی صلی اللہ علیہ وسلم بشارتاں دیندے نے، تے جڑا نہیں مندا انہوں اللہ دے عذاباں کولوں ڈراندے نے۔ تو اللہ کریم فرماندے نے ساڈے نبیاں دا کم یہ ہے، تے جڑا بندہ ایمان لے آئے تے اپنی اصلاح کر لے۔ کامیابی واسطے کس بات دی ضرورت؟ سب تو پہلا ایمان، پھر بندہ اپنی اصلاح کر لے، اعمال دی اصلاح، دین دے تابع ہو کے چلے، پھر رب اور رب دے رسول دے کسی حکم دے خلاف نہ چلے۔ جڑا بندہ ایمان لے آئے گا اور پھر اپنی اصلاح کر لے گا، اللہ کریم فرماندے نے پھر انہوں تے کوئی خوف نہیں ہوئے گا، نہ وہ غم کھان گے کہ نہیں کائنات تو چلے گئے نے نا، انہوں نے آخرت دی کوئی فکر، ڈر نہیں ہوئے گا کہ اگے جا کے پتہ نہیں کی بڑھنا۔ تو جو کچھ پچھے اللہ نے نعمتاں عطا کیتیاں سی یا سودگیاں نہیں سی ملیاں، انہوں نے وہ بھی غم کوئی نہیں۔ اللہ سونے جنہ تو ٹائم دیتا سی، جو ساڈے تے نعمتاں کیتے تیرا شکر ادا کیتا ہے، آخرت دی تیاری کر کے آئے۔ اللہ کریم فرماندے نے کہ نہ انہاں تے خوف ہوئے گا، نہ وہ غم کھان گے، تے پریشان کڑے لوگ ہون گے۔ والذین کذبوا بآیاتنا، اللہ کریم ارشاد فرماندے نے ساڈیاں آیتاں نوں جھٹلاندے نے، یمسہم العذاب، انہاں نوں عذاب آن کے چھو لے گا، انہاں نوں عذاب آن کے پکڑ لے گا، بما کانوا یفسقون، اس وجہ تو جو نافرمانیاں کردے سن، انہاں دیاں نافرمانیاں دی وجہ نال اللہ دا عذاب آ جائے گا، اللہ انہاں دا کھانا خراب کر دے گا۔ دعا کرو کہ اللہ کریم اپنی ہمیشہ اطاعت کرنے کی توفیق نصیب فرمائے، نافرمانیاں دے کو اللہ محفوظ فرمائے۔ میں اپنی بات میں لفظوں سے سمیٹنا چاہنا اور دوبارہ ترجمہ سماعت فرما رہا ہوں۔ کل اے نبی صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو، ارائیتم، تسی مینوں خبر دیو، ان اخذ اللہ، اگر اللہ پکڑ لے سماعکم تواڈی قوت سماعت نو، لے جائے یا سلب کر لے تواڈی قوت سماعت نو، و ابصارکم، اور قوت بصارت نو، ختم علی قلوبکم، تواڈے دلاں تے مہر لگا دے، من الہ غیر اللہ، اللہ تو علاوہ کیڑا معبود ہے، یاتیکم بہی، جڑے تانوں یہ دوبارہ نعمتاں عطا کر دے۔ انظر، دیکھو، کیف نصرف الآیات، کس طرح اسی آیتاں پھیر پھیر کے بیان کرنے ہاں، ثم ہم یستفون، پھر اعراض کردے نے، منہ موڑ دے نے، یعنی توحید والے پاسے آن واسطے تیار نہیں۔ قل ارائیتکم، اے نبی صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو تہاڈا کی خیال ہے، ان اتاکم عذاب اللہ، اگر تہاڈے کول اللہ دا عذاب آ جائے بغتتاً، یعنی اچانک، اور جہرتاً، یا ظاہری حالت دے اندر یا اعلانیہ طور تے، حال یہلک الا القوم الظالمون، صرف ظالم قوم نو ہلاک کیتا جائے گا۔ ما نرسل المرسلین الا مبشرین،
انبیاء صرف خوشخبریاں دینے والے اور ڈران والے بنا کے اسی بھیجے نے۔ فمن آمنا جو کوئی ایمان لے آئے وہ اصلاح اور اپنی اصلاح کر لے فلا خوف علیہم ادھر تے کوئی غم نہیں ہوئے گا، ولا ہم یحزنون اور نہ لوگ پریشان ہوں گے۔ والذین کذبوا بآیاتنا وہ لوگ جنہوں نے ساڑیاں آیاتاں نو جھٹلایا، یمسہم العذاب انہوں نے عذاب چھوئے گا، بما کانوا یفسقون اس وجہ تو جو نافرمانیاں کردے سن۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔